بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پاکستانی قوم ہک واحد ایسی قوم ہے کہ جتنے برے حالات ہوون، جتنے بھیڑے حالات ہوون، مشکل تنگ حالات ہوون، اس دے وچ وی اگر انہاں نوں کداں کوئی چس آلی، مزے آلی، سواد آلی گل ملے تے اس نوں ونجن نہیں دیندے، اس توں پوری چس لیندن، پورا سواد لیندن۔ جیویں بہاول نگر دے وچ واقعہ ہویا ہے کہ پاک فوج دے عظیم جواناں نے جیویں پولیس دی درگت بنائی ہے، او قابل دید ہے۔ مکاں دا، لتاں دا بے دریغ استعمال کیتا گیا، بندوقاں رائفلاں دے بٹ استعمال کیتے گئے، مرغا بنایا گیا۔ تے جیویں طبیعت صاف ہوندی ہے، اونجے پاک فوج دے عظیم جواناں نے پنجاب پولیس دی طبیعت صاف کیتی ہے۔ ہین وی اسے قابل، انہاں دے نال ہوونے وی انجے چاہیدا ہے۔ جیویں 2 سالاں دے وچ انہاں پاکستان پنجاب دے وچ انہاں ہک لا قانونیت تے انھی مچائی ہوئی ہے۔ بقول صدیق جان دے 90% پنجاب دی عوام نے اس واقعے تے خوشی دا اظہار کیتا ہے تے پاک فوج دی اس کارکردگی تے مطمئن نظر آئن تے انہاں دے ذہناں دے وچ ایہہ خیال ہن کہ ہر تھانے دے وچ 15-20 دیہاں بعد پاک فوج دے جوان چکر لیندے رہن تاکہ ساڈا ایہہ نظام صحیح رہے۔ اصل دے وچ مسئلہ ایہہ ہے کہ 2 سالاں دے وچ جیہڑا انہاں پنجاب دے وچ انہاں حشر بپا کیتی رکھیا، کسے دے گھر گھس وینا، بغیر وارنٹ دے گھس وینا۔ او عمران ریاض آہدا بغیر وارنٹ دے گل کریندے، وارنٹ لے کے کیہڑے گھر گئے؟ جس گھر انہاں دا روح آکھنا بغیر وارنٹ دے گھس وینا، گھر دے وچ توڑ پھوڑ کرنی، عورتاں تے تشدد کرنا، بچیاں تے ظلم کرنا، بزرگاں دا انہاں کوئی نہ ویکھنا، حیا لحاظ کرنا۔ انہاں انھی مچائی ہوئی ہے۔ جے کوئی گل کرے تے جی اتوں آرڈر آیا، جیہڑے اتوں آرڈر دیون والے آ، انہاں وت انہاں دی طبیعت آپ صاف کیتی ہے، بڑی سواد کیتی۔ تے اس دے اُتے، یعنی بہاول نگر والے واقعے تے سوشل میڈیا تے جیہڑے صارفین دیاں پوسٹاں ہن، تبصرے ہن، او ہک واری اس واقعے نوں بالکل انہاں اس دا مزہ جیہڑا انہاں دوبالا کر دتا تے انہاں صحیح دھوتا ہے پنجاب پولیس نوں وی تے نال انہاں نوں پاک فوج دے عظیم جواناں نوں خراج تحسین پیش کیتی ہائی۔ حالانکہ قابل مذمت واقعہ، ایہو جیہا واقعہ نہیں ہونا چاہیدا، دو اداریاں دے آپس دے وچ ٹکرا، لیکن انہاں وی انھی مچائی ہوئی۔ انہاں سمجھیا بھئی جس گھر اساں وڑدے پئے آں، او کوئی تحریک انصاف دا گھر ہوسی۔ او اگوں نکلیا فوجی جوان دا، تے وت انہاں انج انہاں دے حشر کرنا جیویں انہاں کیتا۔ تے سوشل میڈیا تے جیہڑے ہن بیلی پوسٹاں والے، فیس بک تے تے واٹس ایپ تے، انہاں ہک واری ہے دھرے کر دتا تے اپنے ہاں دی ہواڑ کڈھی نے، ہسڑ کڈھی نے تے اس واقعے توں پوری چس لئی نے۔ تے جتنی وی انہاں لا قانونیت مچائی رہی ہے، مچائی رکھی نے، جنہاں دے آکھے تے کریندے رہن، بھاویں کوئی سیاسی ہن تے بھاویں کوئی ہور ادارے دے آکھے تے کریندے رہن، انہاں پاک فوج دے اسٹیبلشمنٹ دے آکھے تے کریندے رہن، جیہڑے لوگاں دے گھراں وچ گھس وینا، توڑ پھوڑ کرنی، چادر چار دیواری دا تقدس پامال کرنا، عورتاں دا حیا لحاظ نہ کرنا۔ ایہہ وجہ ہے کہ لوگ انہاں توں نفرت کر گئے تے ایہو جیہے واقعے توں وت اگلے خوش وی ہوندن۔ بہرحال، اگر ایہہ انہاں دے آلہ کار نہ بندے تے اج انہاں دے بارے کوئی لوگاں دے اچھی رائے ہووے ہا۔ تے ہن لوگ ایہو ہی آہدن، ویکھ لو، جتنے ایہہ واقعے ہویا ہے، اس توں 2 سالاں دے وچ جیہڑی انہاں انھی مچائی رکھی ہے، انہاں نوں کے ملیا؟ نہ کوئی انہاں دیاں تنخواہاں ڈبل ہوئیاں، نہ انہاں نوں کوئی ریلیف ملیا، نہ انہاں نوں کوئی ہور سہولت ملی ہے، فیسلٹی ملی ہے، نہیں۔ سوائے لوگاں دی بد دعائی، لوگاں دی نفرت پنجاب پولیس دے حصے چ آئی ہے۔ تے ہن وی انہاں نے صرف او ملیا، آئی جی نوں ہک تمغہ ملیا، تمغہ امتیاز، جیویں اس نوں ملیا، انجے غریدہ فاروقی نوں وی ملیا۔ یعنی اس تمغے نوں تاں ایہہ پاکستانی لوگاں اکا مذاق بنا لیا، انہاں نے دیون والے مذاق بنا لیا، جیہڑے ایہو جیہاں نوں چندے ہن۔ بہرحال، ہور انہاں دے حصے چ کوئی نہیں ہوئی۔ تے جیہڑے صارفین نے تبصرہ کیتا نا فیس بک تے تے واٹس ایپ تے، ہک واری تھکاوٹاں دور ہو گئیاں، ماہ رمضان دی ایہہ مہنگائی بھل گئی، جیہڑی ایہہ انھی مچی ہوئی ہے، ہر شے بھل گئی تے لوگاں پورا اس توں لطف حاصل کیتا ہے، جیویں کرنا چاہیدا ہے۔